واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا کے بعد بے شمار درود و سلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج جو حالات جا رہے ہیں، ہر طرف افراتفری دا انسان شکار نظر آ رہے ہیں، اور آئے روز دن بدن حالات ابتر تو ابتر ہوتے نظر آ رہے ہیں۔ یہ حالات اس وقت ہی سو سکتے ہیں جس وقت اسی انہاں لوگاں دا اسوہ حسنہ اپنا لئیے جنہاں نو اللہ نے ساڈے واسطے معیار حق دے طور تے بیان فرمایا۔ معیار حق صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی جماعت ہے، اور فرمایا کہ تہاڈا ایمان ادو ہی قابل قبول ہوئے گا جدو تسی صحابہ کرام جیسا ایمان اپنا رہو گے۔ آئیے غور کریے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اس دور جو رضی اللہ عنہم و رضو عنہ کا رقب آیا، رضی اللہ عنہم و رضو عنہ دا سرٹیفکیٹ حاصل کیتا کہ جس دور کو دور جاہلیت کیا جاتا سی، ہر طرف افراتفری، لڑائی جھگڑے، ڈکیتی، خون ریزی، ایسے ایسے جرم، اخلاقی حالت اس حد تک گزری سی کہ اپنیاں ہی بیٹیاں نو زندہ دفن کر دیتے۔ تو پھر انہاں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے جدو ایمان لیندا ایسا کردار پیش کیتا، ایسا اسوہ حسنہ پیش کیتا کہ اللہ رب العالمین نے قیامت تک دے لوگاں نو یہ اعلان کر دیتا، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ تسی ایمان صحابہ کرام دے ایمان جیسا ایمان اپناؤ گے تے پھر ہی راہ ہدایت پہ ہو۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے جب ایمان قبول کر لیا اور پھر اخلاق دے اعلیٰ بن گیا، کردار دے پاکیزہ بن گیا، گفتار دے سچے بن گیا، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین معاشرے دے لحاظ نال ایک مثال بن گیا۔ تو اللہ رب العالمین نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کے بارے اعلان فرمایا۔ اللہ فرماندے ہیں اے میرے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اور قیامت تک دیون والے لوگوں میرے بنن والے دی عظمت بیان کر دیو، اپنے صحابہ کرام دا کردار بیان کر دیو۔ فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم اللہ فرماتے ہیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اللہ دے اتے جڑے صحابہ ایمان لے آئے والذین معه اور جڑے اودے ساتھی میں والذین معه اور جڑے اودے صحابی میں والذین معه اشداء علی الکفار اللہ فرماتے ہیں انہاں دی خوبی اے وے او کافراں واسطے تے سخت نے رحماء بینہم آپس دے اندر بڑے نرم مزاج نے آپس دے اندر ایک دوسرے دے نال محبتاں کرنے والے آپس دے اندر ایک دوسرے نال شفقتاں کرنے والے آپس دے اندر ایک دوسرے دے دکھ دے اندر کم آنے والے آپس دے اندر ایک دوسرے دے دکھ منڈن والے آپس دے اندر ایک دوسرے دیا خیر خانیاں کرنے والے آپس دے اندر ایک دوسرے دے مشکلات دے اندر کم آنے والے رحماء بینہم اللہ فرماتے ہیں جڑی اللہ رب العالمین نے انہاں دی سب تو پہلی خوبی بیان فرمائے رحماء بینہم فرمایا کہ کافراں واسطے تے سخت نے آپس دے اندر نرم دل نے رحماء بینہم ایک دوسرے دیاں تکلیفاں نو محسوس کرنے والے نے ایک دوسرے دیاں پریشانیاں نو ونڈن والے نے ایک دوسرے دے دکھ نو ونڈن والے نے آؤ نہ صحابہ اکرام نے کس طرح اللہ رب العالمین نے قرآن دے تفسیر بن کے دکھا دیتا حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لیا آپ مکے تو مدینے ہجرت کرن لگے دلدار والے آگے تے آگے کہن لگے عبدالرحمن تو نعوذ باللہ بے دین ہو گیا جڑا تیرے کو اونٹے اون ساڈے حوالے کر دے حضرت عبدالرحمن بن عوف نے حوالے کر دیتا ماں باپ آؤنگا تے کہن لگا عبدالرحمن جڑے تیرے بچے میں ساڈی نسل اساں اپنی نسل بے دین نہیں ہون دینا اپنے بچے ساڈے حوالے کر دے حضرت عبدالرحمن نے اپنے بچے حوالے کر دیتے ادھر سسرال والے آگے کہنے لگے عبدالرحمن جانے تے کلا جا اپنی جیڑی تیری بیوی ہے
اپنی بیٹی نو تیرے نال نہیں جان دینا. حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دے حتیٰ کہ جڑے کپڑے نے انہاں دا بھی مطالبہ ہو جاندا ہے. حضرت عبدالرحمن نے اپنا تہبند لپیٹیا. مدینے دے راہی بن جاندے نے. فجر دا ویلا اللہ دے پاک پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف لے آندے نے. ویکھیا کہ ایک آدمی مسجد دے اندر تشریف فرمائے. میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا تلوار گل دے اندر لٹکائی ہے. مسجد دے اندر تشریف فرمائے. میرے آقا علیہ السلام نے پہچانے عبدالرحمن بن عوف نے. فرمایا عبدالرحمن کی میں آنے ہوئے. فرمایا اللہ دے رسول سب کچھ چھڑ کے تے آ گیا, ایمان بچا کے تے آ گیا وا. اللہ دے رسول دی ایمان دی دولت لے کے آیا وا. میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اگلا اللہ نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. فرمایا ایسے ایمان لے آؤ جی میرے نبی دے صحابہ نے ایمان لے آندا. پھر تسی ہدایت دے تے آ جاؤ گے. سب کچھ ختم ہو گیا ہے. مال بھی کوئی نہیں, اولاد بھی کوئی نہیں, بیوی بھی کوئی نہیں. حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ کے رسول نے ایمان بچا کے دے آ گیا. گزرا والی سے بھی اپنی حالت پہ غور کریے. اسی اپنے ایمان کا سودا چھوٹیاں چیزاں بیکار چیزاں تے اپنے ایمان کا سودا کر دیندے آ. بےایمانی ساڈے تے کول ساڈے جڑا بےایمانی ساڈے اندر رچ گئے. ایک دوسرے دیاں بغاوتاں ساڈے اندر, ایک دوسرے دیاں دشمنیاں ساڈے دلاں دے اندر رچ گئیاں. مال دی ہوس اتنی آ گئی اسی اپنے تو بیگانے بن چکے ہاں. حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اس حالت دے اندر مسجد نبوی دے اندر نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ چو ایک آدمی نو ترس ہوندا ہے. اللہ دے رسول نے اس عبدالرحمن نو میرا پائی بنا دے. اللہ دے نبی فرماندے نے جا لے جا. حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نو گھر دے اندر لے کے جاندے نے. جا کے جڑا پائی مدینے دا بنا دیتا گیا انہیں بھی احسان انتہا کر دیتی ہے. عبدالرحمن یار پریشان نہ ہے, تیرا دکھ تیرا تکلیف تے بڑا ہے, پر میں چاہنا تیرے نال کچھ تکلیف تے دکھ ون رہی ہے. عبدالرحمن میریاں دو بیویاں نے, میں اپنی ایک بیوی نو طلاق دے دینا, وہ عزت گزار لے گی, تو اودے نکاح کر کے اپنا گھر آباد کر لے. عبدالرحمن میرے کو مدینے دے اندر دو باغ نے, انہاں دے وچوں جڑا باغ تینوں پسند ہے میں تینوں اور تیرے نام الگ کر دینا وا. عبدالرحمن میں تینوں باغ بھی دے دینا. عبدالرحمن سواریاں دا بھی تیرے واسطے توبہ تینوں عطا کر دینا وا. حضرت عبدالرحمن صحابی رسول سن, ساڈے ورگے نہیں سن جناب, بیٹھیا شکوا سارے دا اسی کری آنے آ. محنت دے اوتے ساڈا جڑا دل نہیں کردا, اسی دوسرے دیاں جتاں تے خیال ہے, اب محنت کرنے واسطے اسی تیار نے, اور شکوے گلے حالات دے اور حکمراناں دے اسی کرتے جا رہے ہیں, لیکن اپنے کردار نو درست کرنے واسطے تیار نہیں, اپنے حالات نو کنٹرول کرنے واسطے تیار نہیں. حالات دے مطابق اسی اپنے اخراجات نو خرچ کرن دے معاملے دے اندر تیار نہیں. اور نہ غور کرنا حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے, اے میرے ویر تیرا آقا تیریاں بیویاں تینوں مبارک ہون, تیرے گھر تینوں مبارک ہون, تیرے باغ تینوں مبارک ہون, تیریاں سواریاں تینوں مبارک ہون. مینوں بازار دا راہ دس دے.
بازار دا راہ دس دے حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بازار دے اندر جاندے نے محنت مزدوری کردے نے اللہ نے اتنی برکت عطا فرمائی اتنی برکت عطا فرمائی صحابہ دے وچوں امیر ترین عبدالرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بن جاندے نے اور آؤنا جیڑی میں بعد عرض کیتے رحماء بینہم رحماء بینہم اللہ نے اللہ فرماندے نے میرے نبی دے صحابہ آپس دے اندر ایک دوسرے دے خیر خانے ایک دوسرے دے واسطے نرم مزاج نے ایک دوسرے دے واسطے نرم دل نے میرے نبی دے صحابہ ایک دوسرے دے بارے خیر خائی دا جذبہ رکھن والے نے ایک کیسیاں خیر خائیاں اگے اللہ رب العالمین نے خود ہی بیان فرمایا تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا میرے نبی دے صحابہ دیاں تے اے خوبیاں نے میرے نبی دے صحابہ دیاں اے خوبیاں نے تراہم رکعا سجدا تراہم رکعا سجدا تسی انہاں نوں رکوع کردیاں ویکھو گے تسی انہاں نوں سجدے کردیاں ویکھو گے تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اور اللہ فرماندے نے رکوع تے سجدیاں دے اندر اپنے رب دا فضل تلاش کردے نے اپنے رب دیاں مہربانیاں نوں تلاش کردے نے انہاں نوں حلال پریشان کردے نے وہ اپنے رب دے اگے راتاں نوں قیام دے اندر کھڑے ہو جاندے نے وہ اپنے رب دے اگے سجدے کردے نے اپنے رب دے اگے نماز دے اندر آہوزاریاں کردے نے آؤنا اللہ رب العالمین نے منو تے تینوں صحابہ دا نمونہ بیان کر کے تے سمجھا دیتا حالات جیسے بھی ہون رب دا در نہیں چھڑنا اپنے رب دے در دے اٹھو ہر کچھ منگ دیا رہنا ہے یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود اللہ فرماندے نے تسی انہاں دیاں پیشانیاں دے اوتے سجدیاں دے نشان ویکھو گے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ فرماندے نے اساں انہاں دیاں مثالاں تورات دے اندر بھی اتار نظر کے دیا انہاں دیاں مثالاں اساں انجیل دے اندر بھی بیان فرمایا کیسے میرے پاک نبی دے صحابہ کیسے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا کردار ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دے بادل ویکھی جائے تے اعلیٰ نظر آندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا کردار ویکھیا جائے تے اعلیٰ تو اعلیٰ نظر آندا کیسے کردار دے غازی کیسے کردار دے مالک نے میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تے قبیلے نو فتح کر لیا اور جڑا تے قبیلے دا حکمران علی بن حاتم تائی دا بیٹا وہ اپنے بیوی بچیاں نوں لے کے سواری دے اوتے دوڑ جاندا اپنا علاقہ چھڈ کے تے نٹ جاندا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے تے قبیلے نو فتح کر لیندے نے اوتھوں دے لوکاں نوں مرداں نوں غلام تے عورتاں نوں لوڈیاں بنا کے لا آندا جاندا میرے پاک پیغمبر علیہ السلام مسجد نبوی دے مدینے دے اندر آئے مسجد نبوی دے اندر ایک عورت آگے کہنے لگی اللہ دے رسول دے میں حاتم تائی دے بیٹیاں جنیاں سخاوتاں مشہور میں وہ بیٹی میں تواڈی غلام بن کے تے آئیاں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ میرے
خطاب کا سنے یہ دل نرم ہو جائے ہو سکتا اللہ انو ایمان دی دولت نصیب فرما دے مسجد نبوی دے اندر خیمہ لگا دیتا جاتا ایک دن حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اس حاتم دائی دے بیٹی نو کہنے لگے بی بی بہن اللہ دے پاک نبی جدو مسجد نبوی دے اندر آؤں گے اللہ دے نبی نو کہہ دے اللہ دے نبی جی میں آزاد کے اپنے بھائی نو ملنا چاہنی ہاں میرے پاک پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف لے آئے بی بی کہنے لگی اللہ دے رسول دے میں جو تہاڈے بارے سنیا سی اس کو مختلف پایا تانوں اعلی اخلاق دا مالک تے اعلی اخلاق دا وارث پایا اللہ دے رسول دی میں یہ چاہنی ہاں کہ مینوں تسی آزاد کر دو اللہ دے نبی فرماندے نے جا بی بی تینوں آزاد کر دیتا ہے انہیں کلمہ پڑھیا تو مسلمان ہو گئے عرض کر دی اللہ دے نبی جی اور میرا یہ دل کر دے میں اپنے بھائی کا دین لے آ کے تیری خدمت دے اندر پیش کرا کدھر کفر دے اندر جہنم دے اندر نہ چلا جائے اللہ کے نبی فرماندے نے دے بہن جا چلے جا میرے پاک پیغمبر علیہ السلام نے سواری کا انتظام فرما دیتا انہوں نے سفر بڑا طویل ہے شام دے علاقے دے اندر جانا کئی دن تے کئی راتاں دا سفر ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مناسب نہیں کہ عورت کلی انہیں طویل سفر پہ روانہ کر دیتا جائے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے کچھ صحابہ اس عورت نال جوڑ دیتے ہیں او میرے نبی دے صحابہ یہ باڈی گارڈ بن کے جا رہے ہیں اگے اگے چلتے جا رہے ہیں چل دیا سفر طے کر دیا منزل بہ منزل طے کر دیا طے قبیلے دے اندر جس وقت پہنچے اس جا کے خاتم تائی دی بیٹی نے پوچھیا میرا گیا ادی کتے ہوئے دسن والے دسیا وہ جنگل دے اندر نٹ گیا سی واپس نہیں آیا اچھا کس طرف گیا راہ دسیا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اس برات وچ پیر نوں ملاؤں واسطے لے کے جا رہے ہیں انہاں جنگلاں دے اندر جا رہے ہیں تے جدوں جنگل دے اندر عدی بن حاتم نے ویکھیا ایک بی بی اونٹ دے اوتے سوار ہے اودے نال کچھ لوگ چند لوگ نے میری طرف آ رہے ہیں پہلو تے نکھن لگا کہ لگدا محمد سپاہی آ رہے ہیں پھر جدوں دھیان کردا مینوں انج لگدا میری بہن صفا بن حاتم آ رہی ہے رضی اللہ تعالی عنہا آندا بہن میری لگدی ہے رک جاندا جدوں قریب آوندے نے عدی بن حاتم اگوں دی وددا ہے دوڑدا جلدی نال جا کے تے آندا اے میری بہن سلاد کے بعد دے اندر ہوئے گے حال آوال کے بعد دے اندر ہوں گے میری بہن کو دشمن دے قید دے اندر بڑا لمبا عرصہ بڑے دن گزار کے آئی ہے پھر دشمن دیا اینا دشمنہ دینا صبر کر کے دے آئی ہے میری بہن دس تیری عزت بھی محفوظ رہی ہے کہ نہیں رہی تیری عزت بھی بچی ہے کہ نہیں بچی ہے بہن دیے بے عدیز اندر ویکھیا میں تے اپنے او غیرت تے او عزت اپنے باپ دے گھر دی چار دیواری دے اندر بھی نہیں پائی ہے غیرت والیا اتنا غیرت والا سے تم چھڈ کے تے نٹ گیا سے لے گیا سی مینوں تے لے آئے مینوں لے گیا سی مینوں تے لے آئے مینوں ایڈے نے بولے پالے عزت بھی بچی ہے کہ نہیں تے ابھی سن لے اینا اکھا چک کے ویکھیا نہیں ہو اکھا چک کے اینا ویکھیا نہیں ہو
امتیاں کلمہ میں تے تساں وی اسے نبی دا پڑھیا ساڈی حالت کی ہے ساڈیاں عزتاں ساڈیاں غیرتاں تے ساڈے گھراں دے اندر محفوظ نے گلیاں محلیاں دے اندر ایک دوسرے دیاں عزتاں دے اوتے مسلمان دی بیٹی تے مسلمانی حملہ کردا نظر آوندا آ ویکھنا تیری غیرت تے صحابہ دی غیرت اللہ نے تائیں تے اعلان فرما دیتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فرمایا جی میرے نبی تے صحابہ نے ایمان لے آندا تسی بھی اوے ایمان لے آؤ گے تے ہدایت پا جاؤ گے واقعات بڑے نے میرے سامنے لیکن میرا ہر ٹائم بڑا مختصر ہے میرا یہ دل کرتا جس عنوان نو چھیڑیا اے دے تے واقعات تواڈے سامنے رکھ دواں غیرت دی بات آئی اج اس بات تے خطبہ ہو جائے میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دیا ایک صحابی کلمہ پڑھ لینا مسلمان ہو جاتا ہے میرے آقا فرماتے نے اے میرے صحابی دسنا کام کی کرنا کی معاملات نے اللہ کے نبی یہ کام کرنا چوریاں ڈکیتیاں کبھی اوڈا چکا لوٹ لیا کبھی اوڈا چکا لوٹ لیا کدی لائی جاندیاں نو لوٹ لیا اللہ کے نبی فرماتے نے پھر اسی بھی تیرے کولوں اگر کسی طرح دا کم لئیے تیار اللہ کے نبی میرے واسطے کی مشکل ہے پر اللہ کے نبی فرماتے نے اگے تو اپنی مرضی نال کردا ہے ہن میری مرضی نال کرے گا آپ فرماتے نے مکے دے اندر صحابہ قید ہوئے نے مارے مارے صحابہ نو مکے دے لوگاں نے قید کیتا جانا اونا قیدیاں نو تو چوری چھڑا کے لے آونا فرماندے نے کہ میں صحابہ میں مکے دے اندر پتہ کردا دن رہتی کردا کتے کتے کوئی مسلمان کہتے گرفتار ہے رات نو تالا توڑدا اونوں اپنے کندھیاں تے اٹھاندا مکے تو باہر لے آ کے اودے پیار دیاں بیڑیاں ہتھ کریاں توڑ کے مدینے دا راہی بنا دیندا پھر میں مکے دے اندر چلا جاندا اندر کے ایک دن مکے دے اندر اپنے رات دے اندر رات دے سناتے دے اپنے مشن دے اندر ایک عورت دور جاہلیت دے اندر او دے نال میرا کوئی معاملہ چل رہا سی فرماندے نے کہ اس عورت نے مینوں پہچان کے تے آواز دیتی ہے میں اس عورت نو آکھیا بی بی ہن میں مسلمان ہو گیا ہن کی میں کلمہ پڑھ لیا اسلام نے حرام تعلقات منع کر دیتا ہے اسلام نے حرام تعلقات منع کر دیتا ہے اسلام ایدیاں اجازت نہیں دیندہ اسلام ایدیاں اجازت نہیں دیندہ اور میں صحابہ دے گلدستے دے وچوں کیڑے کیڑے پھر دے خوشبو تو آدھے سامنے رکھ دوا روم تے ایران سپر پاور ہے اس وقت دیاں سپر پاوران ہے ان فوجاں روم دے بارڈر دے پہنچ گئیاں نے ادھر فارس دا بارڈر بھی ملیا مسلمان فتح تے فتح حاصل کرتے جا رہے ہیں حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ اپنے لشکر دے سپاہ سالار نے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ جدوں حملہ آور ہون لگے ایرانیاں نے نا مجوسی انہاں کہا کہ انہاں نال مقابلہ نہیں ہو سکتا یہ ایک حل ہے کہ اپنا ہر وزیر ہر مشیر جی اگر یہ ملک بچے گا تو آدھیاں وزارتاں میں بچ جان گیاں تو آدھیاں حکومتاں میں بچ جان گیاں جب ملک ہی نہ بچیا تو آدھے ہاتھ کو چھاؤں گا تو آدھے ہاتھ نہیں میں چھاؤں لگا کی ہونا چاہیے
آندے نے کہ ایسے کرنا چاہیے. انہوں نے مذہبی پیشوا انہوں نے انہوں نے سامنے فتوا رکھ دیتا. آندے نے جے ملک بچانا جے پھر اس طرح کرو اپنے ملک دے وچوں نوجوان خوبصورت لڑکیاں تنگ لباس پہنا کے جڑے راواں چوں انہاں نوں زیادہ آਉਣਾ ہے فل میک اپ کر کے انہاں راواں چ کھڑا کر دیو. اے حملہ اہل اسلام پہ کیتا گیا. آنکھ لگے کہ انج انہاں کو تسی فتح حاصل نہیں کر سکتے. جدو غیرت چلی جائے گی جدو غیرت ختم ہو جائے گی پھر جنگ کرنے والے رہیں گے پھر ایک وعدے شکست یافتہ ہو جائیں گے. انہوں نے اسی طرح کیتا چوکاں دے اندر لڑکیاں نو کھڑا کر دیتا. عشقیہ اشارے اکھاں تو نہیں کر رہی ہیں زبان تو نہیں شعر کر رہی ہیں. حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے خط بھیج دیتا. اے عمر بڑا دشمن دا حملہ ہو گیا. اندر کی ہویا شکست ہو گئی ہے. اندر اس کو بھی بڑا حملہ ہو گیا. انہاں دشمنوں نے تے اس طرح دے آسان کر لے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے قاصد نواندے نے قاصد جلدی نال واپس پلٹ جا اور حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ جا کے کہہ دے حذیفہ تیرے کول رب دا قرآن ہے تو انہاں نوں پڑھ کے سنا دے. کل للمؤمنین یغضوا من ابصارہم کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون. حضرت حذیفہ نے سارے مجاہدوں کو اکٹھا کیتا قرآن دیا تلاوتاں شروع کر دتیاں. صحابہ فرماندے نے ساڈے تے انج اثر ہویا جویں ہونی قرآن نازل ہو رہا. تے صحابہ اگے وادے جا رہے ہیں قرآن دیا تلاوتاں کردے جا رہے ہیں. کل للمؤمنین یغضوا من ابصارہم. اے میرے نبی مومناں نوں کہہ دے اپنی نظراں نوں جھکا لے اپنی نظراں دے اندر حیا پیدا کر لے اپنی نظراں دے اندر غیرت پیدا کر لے. کل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم. اپنے جسم دی حفاظت کر لینا اپنے جسم نوں بے حیائی دے طرف لے کے نہیں جانا اپنے جسم نوں بے حیائی دے طرف لے کے نہیں جانا. صحابہ ایک قرآن دیاں ایتاں پڑھدے جا رہے ہیں. ادھروں انہاں دیاں لڑکیاں ادھروں لڑکیاں بلا رہی ہیں عشقیہ اشارے کر رہی ہیں ہتھاں نال بھی اشارے زبان نال شعر نے اور طریقے اسلام پڑھ کے ویکھ لے اکھاں نال بھی اشارے نے. پر صحابہ نے نظراں جھکائیاں نے تے چل دے جا رہے ہیں. کہو سبحان اللہ. میرے نبی دے صحابہ نے نظراں جھکائیاں میں تے چل دے جا رہے ہیں. میرے نبی دے صحابہ پڑھ دے جا رہے ہیں قرآن دیاں آیتاں پڑھ دے جا رہے ہیں. اور حالت کی ہے پیروں ننگے پیٹوں بھوکے پیروں ننگے پیٹوں بھوکے تن دوا لے لی نال نبی دے نس دے جاور کارن جنگ شریرا
ادلے وادی بے ذوق صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے میں او سجدے نال آقا دے او سجدے نال آقا دے جویں چن نال تارے میں او دنے راتی رج رج کے دنے راتی او رج رج کے دیدار آقا دا کر دے رہا دنے راتی او رج رج کے دیدار آقا دا کر دے رہا نمازاں ساریاں سونے نبی دے پچھ پڑھ دے رہا نمازاں ساریاں سونے نبی دے پچھ پڑھ دے رہا تائیوں اللہ نے فرمایا اے مالک جنتاں دے سارے سبحان اللہ صحابہ والے بولو جڑے صحابہ نے محبت کرتے صحابہ نے پیار کرتے ذرا محبت کا اظہار فرماؤ تائیوں مالک نے فرمایا تائیوں اللہ نے فرمایا اے مالک جنتاں دے سارے میں صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے میں جدھر آقا چندے دا اعلان کیتا مدینے وچ آقا میں جدھر چندے دا اعلان کیتا پیش ہونا صحابہ نے کردہ سارا سما کیتا اے صحابہ کا کردار ہے اے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کا کردار ہے رب واللہ انعام ملے آئے رضی اللہ عنہم ورسول عنہم رب واللہ ملے اونا نو جنتاں وچ چبارے لے صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے لے او بھب دے نال آقا دے او سج دے نال آقا دے او جج دے نال آقا دے جویں چن نال تارے میں میرے پاک نبی دے صحابہ نے نظریں جھکائیاں بولتے نہیں نہ گیا میرے پاک نبی دے صحابہ نے نظریں جھکائیاں تے چل دے جا رہے ہیں اگے اگے چل دے جا رہے ہیں جھڑیاں ایمان تے عمل کرنے والا واسطے آئیاں اور کے اس طرح حیران رہ گئیاں کہ اسی جنہاں دے خاطر اپنی عزتاں نوں نیلام کر دیتا انہاں دے کول تے ساڈیاں عزتاں محفوظ نے انہاں نال تے ود ساڈیاں عزتاں دے محافظ نے کہن لگیاں وے اللہ والے ان جا رہے تے سانوں مسلمان کر دے جائے صحابہ آگے آگے چل دے جا رہے اے جڑے ایمان تے عمل کرنے والیاں آیاں پیچھے پیچھے پڑھدیاں جا رہیاں نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ کردار ہوئے آج بھی اسلام غلبہ پا جائے گا آؤ اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا اعلامیہ دے نال ایک وقت ایسا آیا کہ حملہ مسلمانوں نے کیتا اس حملے دے اندر مسلمانوں نے پہلے حملے چ شکست ہوئی اس جنگ دے اندر ایک صحابی بڑے جاندار تے شاندار لڑائی دا مظاہرہ کیتا تے گرفتار ہو گیا جیڑا ادھر ایرانیاں دا سپہ سلار سی نا انہیں
قتل نہیں کرنا، یہ کوئی اپنے ملک واسطے کم لیا جائے، یہ کیتا جائے کم لیا جائے۔ ہن کنے تے کو بھیج لیا جائے اندر تے منو سارے برتن گل پھر ہو گئی، اپنی بیٹی نو بھیج دے اندر جا، اینو شادی دا لالچ دے، تے جدو شادی دا لالچ آئے گا پھر جویں اسی چاہاں گے پھر وہ نہیں ہوئے گا۔ سامنے بیٹھی نظریں نے جھکانا، قرآن کی آیات تلاوت کری جا رہے ہیں، جدوں نے یہ غیرت ویکھی کلمہ پڑھیا مسلمان ہو گئی، اپنے پیو کو گئی، اندی ابا جی میری ایک تواڈے کے درخواست ہے، سانو 2 گھوڑے چاہیے جدوں تے اسی ہن سیر تے جانا ہے، سیر تے جاواں گے تے پھر تانوں دا رزلٹ دیواں گے۔ گھوڑے مل گیا، اتوں چلے تے سیدھے مدینے دے اندر، کس چیز نے انقلاب آندا ہے بولو نوجوانوں، خاص طور سے تانوں ویکھ کے میرا عنوان بدلے ہے، کس چیز نے انقلاب آندا ہے؟ غیرت حیا۔ جب غیرت ختم ہو جائے، حیا ختم ہو جائے، پھر اللہ دی طرف عذاب برسے، کدھر بھوک دے، کدھر تنگیاں دے، کدھر کی نہیں سارے ملک دے، وہی وجہ سارے چو حیا تے غیرت ختم۔ آئیے اسی اپنے اندر غیرت حیا پیدا کریے، انشاءاللہ رب دے انعام سارے تے اسی طرح نازل ہون گے۔ گل اس واقعے کو مکمل کر دئیے، حضرت عمر کو پہنچ گیا قاسم بھائی ساڈے اس طرح آخیا بھائی ہاں، انہیں آخیا میں تو مسلمان ہو گئی ہوں، ہوں جا مسلمان ہوئے کافر کو جا سکتا، فرمایا لو بھائی اے اپنے گھوڑے لے جاؤ، اپنا مال لے جاؤ، باقی یہ ہوں سارے۔ آئیے اللہ کے دعا ہے کہ اللہ سانو صحابہ جیسا ایمان، صحابہ جیسا کردار عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔